السلام نے ارشاد فرمایا، پوچھا گیا یا رسول اللہ جنت دے قریب کرنے والا عمل کیڑا ہے؟ تو حضور فرمایا کہ تقوی اور اچھا اخلاق۔ پھر پوچھا گیا یا رسول اللہ جہنم دے قریب ہونے والا گناہ کیڑا ہے؟ تو حضور فرمایا منہ یعنی زبان اور شرمگاہ۔ تو حضرت اما عائشہ صدیقہ اور حضرت عبداللہ بن عمر حدیث پاک دے راوی نے، آپ فرماندے نے اسی 10 لوگ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے قرب دے اندر بیٹھے سی، تو ایک شخص آیا، آ کے 2 زانوں میرے آقا کریم دے چہرہ انور دے سامنے بیٹھ گیا، آ کے عرض کردہ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سب تو اچھا آدمی کون ہے، عقل مند آدمی کون ہے؟ تو حضور فرمایا کہ جندہ اخلاق اچھا ہے وہ سب نالو اچھا آدمی ہے، وہ عقل مند آدمی ہے۔ پھر فرمایا کہ یا رسول اللہ سب نالو بہتر یعنی عقل مند آدمی کون ہے؟ تو میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ وہ شخص جڑا دنیا دے اتے رہ کے آخرت دی تیاری کرے۔ تو میرے آقا علیہ السلام نے پھر انہاں 10 صحابہ اکرام نو مخاطب ہو کر ارشاد فرمایا کہ اے میرے صحابہ اے 5 چیزاں تو بچ جاؤ، اگر اینا 5 چیزاں تو تسی نہ بچو گے، اینا 5 گناہاں تو نہ تسی بچو گے تو پھر تسی تباہ و برباد کر دیتے جاؤ گے۔ پوچھا گیا یا رسول اللہ 5 گناہ کیڑے نے؟ تو میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا جس قوم دے اندر اعلان بے حیائی پھیل جاندی ہے پھر اللہ تبارک و تعالیٰ انہاں دے اتے تنگ دستی نو مسلط کر دیندا ہے۔ پھر حضور فرمایا کہ جڑے لوگ ناپ تول دے اندر کمی پیشی کر دینے پھر اللہ تبارک و تعالیٰ انہاں لوگاں دے اتے ظالم حکمران مسلط کر دیندا ہے۔ پھر فرمایا کہ جڑے لوگ اپنے مال دی زکاة ادا نہیں کر دے تو اللہ تبارک و تعالیٰ دے پیارے محبوب علیہ السلام نے ارشاد فرمایا انہاں لوگاں دے اتے اللہ بارشاں نو ختم کر دیندا ہے، بارشاں نو بند کر دیندا ہے۔ پھر حضور فرمایا کہ جڑے لوگ اللہ اور اس دے رسول دے نال عہد شکنی کر دینے تو اللہ تبارک و تعالیٰ انہاں دے اتے دشمناں نو مسلط کر دیندا ہے۔ پھر میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ جڑا حکمران قرآن کریم دے مطابق فیصلے کرنے چھڑ دیندا ہے پھر انہاں دے آپس دے اندر لڑائیاں جھگڑے شروع ہو جاندے نے۔ تسی دیکھ لو کہ ساڈے ملک دے اندر کی حالات نے، ساڈے حکمران اپنی من مرضی دے فیصلے کردے نے، او فیصلے کردے نے کہ جڑے انہاں دے واسطے بہتر نے، اور ساڈے ملک دے حالات تسی دیکھ لو اسی آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرامین تو پیچھے ہٹ گئے ہیں اور اسی دنیا دے اتے ذلیل و خوار ہو رہے ہیں۔ اللہ دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ سانو قرآن و حدیث دے مطابق